نہیں کریں، میری شکایت نہ کریں، میرے وطن دے شریف ادا دارا ہو، بس سائن ٹر گئی ہے، دعا منگو شالا ہر کہیں دی ماں زندہ رہے۔ پدو جی دیوار ہوئی ہے نماز تے آئے پاک علی تے جناب فضا روندی ہوئی آئیے، جملہ صرف دو منٹ دا، روندی ہوئی آئیے میں ہاتھ جوڑ کے آدھی یا علی ہک منٹ تکلیف تا کرو، مشکل کشا امام ٹرے، سین فضا رو کے آدھی او دیکھو تواری دھی شام دی ملکہ سین مٹی تے ستی پئیے، او حسن ستا پئے حسین دا علم نہیں، حسین پتہ نہیں کیڑے پاسے گئے، میرے وطن دے شریف ادا دار ہو جڑے اکھن حسین کیڑے پاسے گئے، اولے مشکل کشا امام ایویں نیا وچ تلوار کڈھیے ایویں گلی گلی اچ، میرا امام روندے ودے تے آسمان والے پاسے ڈیڈھا ودے، مجھ کو ملا دے اے خدا اس نور عین سے، بے چین ہو رہا ہوں میں اپنے حسین سے، بس اللہ دی طرف ندا یہ کیا یہ، خدا فرمائے زہرا کی قبر پہ جا کے دیکھ، اس نور عین کو ماں نے لیا ہے گود تیرے حسین کو، بس ایویں آئے جویں تسا پانی دو آندا ہے، دیکھے تے رو کے حسین ادا پے اماں، گھر وال جل تیرے بغیر نیندر نہیں آندی، گھر وال جل تیرے بغیر تیری مرشدادی دھی تیرے بغیر مٹیاں تے سمدی پئی ہے۔
شام تو والے ایا I'm
مسافر جان کے تو حشر کی شام رکھا ہے دے دے کم سر تے رکھا ہے دے دے کم
Oh,
تمام مومنات دا پرسا میری پاک شہزادی اپنی بارگاہ وچ قبول فرماوے. اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورثک طوعاً و تمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد. یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین. یا صاحب الاثر و زمان یا صاحب الاثر و زمان یا صاحب الاثر و زمان ادرکنی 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 بے حق مصائب شریکت الحسین. حسبی اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر. باواز بلند صلوات. مولا دی امان ہوئے یا علی مدد ہوئے. مولا تو اپنے حفظ و امان وچ رکھے. تولی تشریف آوری دا تولی پرسے دا مو شکریہ. مولا تولی حفاظت فرما. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورثک طوعاً و تمتعہ فیہا طویلا. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد و اہل